السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ أولئك الذين آتيناهم الكتاب والحكم والنبوة، فإن يكفر بها هؤلاء فقد وكلنا بها قوما ليسوا بها بكافرين۔ کملی والے دے قدمانو چم کے دے، زر عرب دے واگ مہتاب چمکے۔ کملی والے دے قدمانو چم کے دے، زر عرب دے واگ مہتاب چمکے۔ تے جدوں سونے نے علم دا فیض ونڈیا، چہرے کھل کے واگ گلاب چمکے۔ تے نسبت میرے حضور دی ہوئی جسنوں، او تے سارے اصحاب چمکے۔ مختصر حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام آقا کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی واسطے
دعا ہے کہ اللہ تعالی میری اور تہاڈی طرفوں روزہ انور تے کروڑ ہاتھ روتی برکھا برسائے۔ ناظرین محترم، ماہ اسلامی سال دا پہلا ماہ اور حرمت والا مہینہ محرم الحرام دا اج پہلا خطبہ جمعہ مبارک ہے، اور جس کے اندر میں اللہ پاک دی عطا کرتا توفیق دے نال صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دا میں تعارف کروانا چاہنا، اور اس کی ضرورت بھی ہے کہ بھئی اس مہینے کے اندر صحابہ اکرام کے اوپر تبرہ کرنے والے تبرہ بھی بڑا کرتے ہیں، اور الزام لگان والے الزام بھی بڑا لگاتے ہیں، اور انہوں نے تبرہ اور الزام کی وجہ دے نال بڑے سارے اہل سنت بھی اس چیز کا شکار ہو جاتے ہیں۔ میرے بھائیوں، کوئی بھی بندہ ہے جنی دیر تک سانو دا تعارف ہی نہیں اسی کیویں گل کر سکنے۔ میرے بھائیوں، ایک بندہ ہے او دا تعارف بڑا اچھا ہے، او دا تعارف اچھے ہون دے نال اسی او دے نال محبت کران گے، پیار کران گے، اور صرف یہی نہیں کہ محبت اور پیار نہیں، بھئی اسی او دا دفاع بھی کران گے، جڑا او دے نال دشمنی رکھے اسی او دے نال دشمنی بھی رکھاں گے۔ ایک بندہ ہے کہ وہ تعارف ہی برا ہے، اسی اس بندے کو نفرت بھی کران گے، اور اسی وہ دفاع بھی نہیں کران گے، بلکہ اسی وہ دشمن کو سپورٹ بھی کران گے کہ بھئی برا بندہ ہے، جنال اس برا سلوک ہونا چاہیے۔ اور یہی وجہ ہے کہ سانو صحابہ اکرام دا تعارف نہیں، اگر ساڈے کولوں صحابہ اکرام دا تعارف ہوئے تے پھر کوئی صحابہ اکرام دے تے تبرہ کرے یا الزام تراشی کرے کہ اسی ڈٹ کے صحابہ اکرام دا دفاع کریے۔ میرے بھائیوں، سانو اپنے والد دا تعارف ہے، ہر بندے نو اپنے والد دا تعارف ہے، بھئی ہر بندہ اپنے والد نو بڑا اچھا جانتا ہے کہ بھئی اس والد کی وجہ نہ اسی دنیا تے پیدا ہوئے، انہیں سانو محنت کر کے پالیا، جوان کیتا، ساڈے والد کی عظمت تے شان ہے۔ اگر شیخو پورے دے کسے چوک دے اندر کوئی بندہ تیرے والد نو گالی دے کے چلا جائے، یہ کیویں ہو سکتا چلا جائے؟ تو آکھے گا جان جا سکتی ہے پر ایک بندہ جا سکتا نہیں۔ میرے بھائیوں، اسی طرح اگر سانو صحابہ اکرام دا تعارف ہو جائے کہ بھئی نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا الوالداتو اوسط من ابواب الجنہ، کہ جڑا تہاڈا والد ہے اس جنت دا درمیان والا دروازہ ہے۔ بھئی آ مسجد دے 3 دروازے نے، آ درمیان والا دروازہ ہے۔ اے بھئی نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی حدیث مبارکہ ہے تے اسی ڈائریکٹ نبی علیہ السلام دے کولوں سنی، بولو بھی ڈائریکٹ سنی نہیں، ساڑھے تک حدیث کس نے پہنچائی ہے؟ صحابہ اکرام نے پہنچائی ہے۔ میرے بھائیوں، اسی طرح نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے الجنت تحت اقدام الامہات، کہ اللہ پاک نے جڑیاں مومن عورتاں نے، مومن ماواں نے، انہاں دے قدماں دے تھلے جنت رکھی ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے، لیکن اسی ڈائریکٹ سنی نبی علیہ السلام کے نال ساڈی ملاقات نہیں، لیکن یہ ساڈے تک حدیث کس پہنچائیے؟ صحابہ اکرام پہنچائیے۔ میرے بھائیو، اے صحابہ اکرام دی وجہ دے نال آج سانو اللہ پاک نے عظمت کے شان عطا کیتا ہے۔ اگر صحابہ اکرام اسلام کے اندروں نکال دئیے، صحابہ اکرام دا وجود نکال دئیے، تے میرا خیال ہے اسلام بھی باقی نہیں بچے گا تو ساری عزت بھی باقی نہیں بچے گی۔ اس صحابہ اکرام دا ایک تعارف ہے۔ میں 5 آج باتیں کرنا چاہنا کہ صحابہ اکرام دا انتخاب کنے کیتا ہے؟ بھئی صحابہ اکرام دا انتخاب کس ذات نے کیتا ہے؟ اللہ پاک نے انتخاب کیتا ہے صحابہ اکرام دا۔ پھر صحابہ اکرام دا
کیتا ہے تہاڈا تے میرا کیوں نہیں کیتا؟ اس بات کو میں بیان کراں گا۔ تیسرے نمبر اتے اللہ پاک نے صحابہ اکرام دے ایمان نو پسند کیتا ہے۔ بھئی تہاڈے تے میرے ایمان نو کیوں پسند نہیں کیتا؟ صحابہ اکرام دے ایمان نو میرے رب نے کیوں پسند کیتا ہے؟ اور چوتھے نمبر اتے کہ جس نو میرا رب پسند کرے کہ جیڑا بندہ اولے بارے تبرہ کرے، زبان چلائے، تکلیف پہنچائے تے میرا رب اس مانو تے ناراض ہوندا ہے اور میرا پیغمبر اس دے نال ناراض ہوندا ہے۔ میرے پیغمبر دیاں انہاں واسطے بد دعاواں نے جیڑا میرے صحابہ نو پریشان کرے۔ اور پنجویں نمبر اتے میں اس بات کو بیان کراں گا کہ صحابہ اکرام دا جیڑا آپس وچ اختلاف سی، بھئی تنظیمی اختلاف، سیاسی اختلاف نو لے کے جڑے لوگ تبرہ کردے نے، اے دے بارے میں تذکرہ کراں گا۔ اے 5 باتاں میں عرض کرنیاں نے، انشاءاللہ انہاں 5 دے نال مینوں یقین ہے کہ تہانوں تے مینوں صحابہ اکرام دا تعارف ہو جائے گا۔ کی ہو جائے گا؟ تعارف ہو جائے گا۔ آج اللہ پاک نے سب تو پہلا اس بات میں بیان کرنا ہے کہ صحابہ دا انتخاب کس نے کیتا ہے؟ میرے رب نے کیتا ہے۔ آج اللہ پاک نے قرآن پاک کے اندر فرمایا بسم اللہ الرحمن الرحیم اولئک الذین آتیناہم الکتاب والحکمہ والنبوۃ فإن یکفر بہا ہؤلاء فقد وکلنا بہا قوما لیسوا بہا بکافرین۔ آج اللہ پاک نے فرمایا ہے اے پوری کائنات کے لوگوں، اسی جناب اللہ پاک کے پیغمبر نو کتاب عطا کر چھڈیے، جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے کتاب عطا کی ہے، قرآن پاک عطا کیتا ہے، والحکمہ ہے، اللہ پاک نے نبی علیہ السلام کو حکمت عطا کی ہے، اللہ پاک نے دنائی عطا کی ہے، والنبوہ ہے، اللہ پاک نے نبوت عطا کی ہے، اللہ پاک نے نبوت کا تاج سجایا ہے۔ فرمایا وَيَكْفُرْ بِهَا هَؤُلَاءِ، سونے کتاب بھی دے چھڈیے، حکمت و دنائی بھی دے چھڈیے، نبوت بھی عطا کر چھڈیے۔ فَإِن يَكْفُرْ بِهَا هَؤُلَاءِ، سونے مکے دے کافر انکاری ہو گئے نے، نہیں من دے کتاب نو، نہیں من دے نبوت نو، نہیں من دے حکمت نو، سونے انہاں انکار کر چھڑے آئے۔ فرمایا فقد وکلنا بہا قوما، سونے پریشان نہیں ہونا ہے کہ مشرکین مکہ نے تیرا انکار کر چھڑیا ہے۔ فقد وکلنا بہا قوما، سونے سی ہور قوم لے آتی ہے جڑے تیری کتاب نو بھی منن گے، تیری حکمت نو بھی منن گے، تیری نبوت نو بھی منن گے۔ قوما لیسوا بہا کافرین، سونے نہیں انکار کرن گے، ہر چیز نو تسلیم کرن گے۔ آئیے ہن اس قرآن پاک دی آیت دی میں تفسیر ویکھنا چاہنا ہے۔ پہلے نمبر دیتے میں تفسیر ابن کثیر نو دیکھیا ہے، امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دے نے اس تو مراد قوم لیسوا بہا ہے۔ فرمایا مشرکین مکہ نہیں منیا سی، دوسرے لوگ لے آندے نے، دوسرے لوگاں تو مراد صحابہ اکرام نے، اصحاب النبی نے، جنہاں نے نبی علیہ السلام دی کتاب نو بھی منیا ہے، آپ دی حکمت نو بھی منیا ہے، آپ دی نبوت نو بھی منیا ہے۔ آئیے اس کے میں جانا چاہنا ہے تحصیل القرآن جناب عبد الرحمن گیلانی رحمت اللہ علیہ دی
قرآن پاک کی تفسیر ہے میں اے اٹھا کے دیکھیا ہے کہ بھئی قوم لیسو بہا تو مراد کڑے لوگ نے عبد الرحمن کلانی رحمت اللہ علیہ اپنی تحصیل القرآن تفسیر دے در لکھ دینے ایک تو مراد ان ساری صحابہ اکرام نے تے مہاجر صحابہ اکرام نے مہاجر جڑے مکہ چھڑ کے مدینے جان والے تے مدینے والے جڑے مہاجران پناہ دین والے فرمایا قوم لیسو بہا اس تو مراد صحابہ اکرام نے مہاجر صحابہ بھی اور انصاری صحابہ بھی آئیے سو کہ میں جانا چاہنا مکتبہ دیوبند ایک بہت بڑے عالم نے انہاں دی میں تفسیر اٹھا کے دیکھی ہے قوم لیسو بہا تمراد کرے لوگ نے انہاں بھی لکھیا صحابہ اکرام نے آئیے جڑی بھی تفسیر اٹھائیے تمراد صحابہ اکرام نے اللہ پاک نے قرآن پاک دے اندر صحابہ اکرام دا ہے انتخاب کیتا ہے آئیے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے سیدنا جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک نے پوری کائنات دے اندروں میرا انتخاب کیتا ہے اللہ پاک نے پھر میرے خاندان دا جناب انتخاب کیتا ہے رب نے میرے قبیلے دا انتخاب کیتا ہے رب نے میری برادری دا انتخاب کیتا ہے رب نے میرے ابا دا انتخاب کیتا ہے رب نے میری امڑی دا انتخاب کیتا ہے پوری کائنات دے امام نے فرمایا ہے دیکھ لو خاندان بھی پوری کائنات نالو آلائے تے جناب قبیلہ بھی پوری کائنات نالو آلائے برادری بھی پوری کائنات نالو آلائے تے بیٹیاں بھی رب نے دیتیاں نے تے پوری کائنات نالو آلانے تے بیویاں بھی عطا کیتیاں نے تے پوری کائنات نالو آلانے اللہ نے مکہ عطا کیتا مکہ شہر بھی سارے شہرہ نالو آلائے رب نے مدینہ عطا کیتا تے مدینہ بھی سارے شہرہ نالو آلائے اسی طرح پوری کائنات امام نے فرمایا ہے اللہ پاک نے ابو بکر عطا کیتا ہے تے پوری کائنات نالو آلہ عطا کیتا ہے عمر عطا کیتا ہے تے پوری کائنات نالو آلہ عطا کیتا ہے عثمان عطا کیتا ہے تے پوری کائنات نالو آلہ عطا کیتا ہے علی المرتضی عطا کیتے نے تے پوری کائنات نالو آلہ عطا کیتے نے جناب صہیب رومی عطا کیتے نے تے پوری کائنات نالو آلہ عطا کیتے نے جناب سیدنا بلال دا انتخاب کیتا تے پوری کائنات نالو آلہ نے تے سیدنا فارسی رضی اللہ تعالی عنہ دا انتخاب کیتا تے پوری کائنات نالو آلہ نے آپ نے فرمایا ہے رب نے جویں دوسریاں چیزاں دا ہے میرے واسطے انتخاب کیتا ہے تے ساریاں آلہ نے اسی طرح جویں میرے صحابہ دا انتخاب کیتا ہے کم و بیش 1,24,000 صحابہ اکرام نے تے پوری کائنات نالو آلہ نے پوری کائنات نالو افضل نے فرمایا اولئک الذین آتیناہم الکتاب والحکم والنبوہ فإن یکفر بها هؤلاء فقد وکلنا بها قوما لیسوا بها بکافرین اللہ پاک نے صحابہ اکرام دا انتخاب کیتا ہے جویں صدیق آلہ نے جویں حسنین بھی آلہ نے کیا بھئی جویں صدیق آلہ نے حسنین بھی آلہ نے بڑے بڑے کالے لوگ دنیا تے پھر دے رہے ہیں جنہیں حسنین نو تے من دے نے پر صدیق نو نہیں من دے صدیق نو بھی رب نے آلہ بنایا ہے تے حسنین کریمین نو بھی آلہ بنایا ہے اے اللہ پاک نے انتخاب کیتا ہے صحابہ اکرام دا ہے صحابہ اکرام دا انتخاب میرے رب نے کیتا ہے دنیا دے کسے بندے نہیں کیتا ہے اس صحابہ اکرام دی عظمت شان اللہ اکبر صحابہ سے
لگا یاری کہ بیڑا پار ہو جائے۔ صحابی کنوں کہندے نے جنہیں ایمان دی حالت دے اندر پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دا دیدار کیتا ہوئے انہوں صحابی کہندے نے تے رب نے پھر عظمت تے شان بڑی عطا کی دیئے۔ سننا ذرا ہے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے۔ صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے۔ جہنم ہے صحابی جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے۔ جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے۔ نبیوں اور رسولوں میں محمد ہی چنیدہ ہے۔ نبیوں اور رسولوں میں محمد ہی چنیدہ ہے۔ صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے۔ صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے۔ صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے۔ آئیے جناب پہلے نمبروں تے صحابہ اکرام دا انتخاب کس نے کیتا ہے؟ میرے رب نے کیتا ہے۔ صحابہ اکرام دا تعارف ہے۔ دوسرے نمبروں تے اللہ پاک نے صحابہ اکرام دا انتخاب کیوں کیتا ہے؟ میں قربان جاواں تہاڈا تے میرا انتخاب کیوں نہیں کیتا ہے؟ اللہ پاک نے صحابہ اکرام دا انتخاب کیوں کیتا ہے؟ پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ آپ پوری کائنات دے دل رب دیاں دو انگلاں دے درمیانے، پوری کائنات دے دل رب دیاں دو انگلیاں دے درمیانے۔ میرا رب خالق بھی ہے، میرا رب مالک بھی ہے۔ جس مرضی سائڈ تے انساناں دے دل نوں پھیر دے میرا رب قادر ہے۔ اللہ پاک نے صحابہ اکرام دے دلان دا امتحان لیا ہے۔ پہلا رب نے نہ دے دلان دا امتحان لیا ہے۔ کتھے لکھے آئے سورۃ الحجرات دے اندر اللہ پاک نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ پاک نے فرمایا ہے میں صحابہ اکرام دے دلوں چیک کیتا ہے۔ رب نے اپنی کسوٹی لکھائی ہے۔ رب دلان دا بھید بھی جاندا ہے تے قرآن پاک دے اندر میرا رب پہ بیان کردا ہے۔ اور جا کالیا تو آکھیں کہ نبی علیہ الصلوۃ والسلام تو بعد صحابہ اسلام تو پھر گئے سن۔ او بے ایمانا رب نے قرآن پاک نازل کیتا ہے انہاں دی شان دے اندر جنہاں واسطے رب نے قرآن نازل کیتا ہے وہ کیویں پھر سکدے نے؟ فرمایا میں دل چیک کیتے تے دل اندر تقوی للہیت انہاں دا جینا بھی رب واسطے تے مرنا بھی رب واسطے۔ رب نے آکھیا میں چیک کیتا ہے۔ اللہ سونے دل چیک کیتے تے پھر کی کیتا ہے؟ رب نے فرمایا وَلَٰكِنَّ
اللہ حبب الیکم الایمان ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم. میرے رب نے آخیا میں دل چیک کیتے تے چیک کرن تو بعد مینوں پتا چلیا دل بڑے کمال نے, دل بڑے قیمتی نے. رب نے فرمایا پھر میں ایمان چکیا تے انہاں دے دلاں دے وچ رکھ چھڈیا. جدوں ایمان میں دلاں اندر رکھ چھڈیا تے دل عظمت والے ہو گئے, دل شان والے ہو گئے, دل مقام والے ہو گئے. اللہ پاک نے فرمایا پھر انہاں دے دلاں اندر میں ایمان رکھ چھڈیا. اللہ سونیا انہاں دے دلاں اندر ایمان کیوں رکھیا ہے؟ ساڈے دلاں اندر ایمان کیوں نہیں رکھیا ہے؟ ساڈے دل ایمان تو خالی نے. ایدا کی حل ہے؟ میرے رب نے آخیا کھول قرآن پاک تے پڑھ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ. اکر صحابہ اکرام دے ایمان جیسا ایمان بنا ہے, صحابہ اکرام دے کیتے جیسا کیتا بنا ہے, صحابہ اکرام دیاں نیکیاں جیسیاں نیکیاں بنا ہے. رب نے فرمایا میں تیرے دل اندر بھی ایمان رکھ دیاں گا جویں دا صحابہ اکرام دا ایمان ہے. اللہ پاک نے صحابہ اکرام دے ایمان نو معیار بنا چھڈیا ہے. قیامت تک آن والے لوگ اگر اپنی نماز صحابہ جیسی نماز نہیں پڑھن گے رب نماز قبول نہیں کرے گا. ہے صحابہ جیسے روزے نہیں رکھن گے تے رب روزے قبول نہیں کرے گا. ہے بیت اللہ دا طواف صحابہ دے طریقے دے مطابق نہیں کرن گے رب طواف قبول نہیں کرے گا. ہے یہ صحابہ اکرام دا تعارف ہے. صحابہ ایمان نال نے تے ایمان صحابہ دے نال ہے. صحابہ قرآن دے نال نے تے قرآن صحابہ دے نال ہے. صحابہ حدیث دے نال نے تے حدیث صحابہ اکرام دے نال ہے. اور دنیا کے نال دے لوگوں صحابہ اکرام دی عظمت تے شان ہے. میں قربان جاواں جس دین وچ صدیق نہیں اس دین دی تصدیق کوئی نہیں. جس دین وچ عمر کوئی نہیں اس دین دی قدر کوئی نہیں. جس دین وچ عثمان کوئی نہیں او دے وچ قرآن کوئی نہیں. جس دین وچ علی کوئی نہیں او دے وچ رب دا ولی کوئی نہیں. جس دین وچ معاویہ کوئی نہیں اس دین دا زاویہ کوئی نہیں. جس دین وچ حسن کوئی نہیں اس دین دا حسن کوئی نہیں. جس دین وچ حسین کوئی نہیں اس دین وچ امن تے چین کوئی نہیں. میں قربان جاواں صحابہ اکرام دی عظمت تے شان ہے. میرے آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام دا ایمان اللہ پاک نے صحابہ اکرام دا ایمان معیار کیوں بنایا ہے؟ تو آڈے ایمان معیار کیوں نہیں بنایا ہے؟ میرے ایمان معیار رب نے کیوں نہیں بنایا ہے؟ میں قربان جاواں صحابہ اکرام نے کدی نبی علیہ السلام دی حدیث مبارکہ سن کے نہیں آکھیا ہے لیکن اے حدیث انجے لیکن انجے یار تیری گل ٹھیک ہے فلاں دی بھی ٹھیک ہے. نہیں حدیث پاک سننا ذرا ہے. جناب بخاری کی روایت ہے حدثنا ابن ابی مریم ہے حدثنا نافع ابن عمر ہے عن ابن ابی ملیکہ ہے حدثنا عن اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ صلاۃ الکسوفی. میں قربان جاواں ویکھیا جے صحابہ اکرام دا ایمان چیک کریا جے رب نے صحابہ اکرام دے ایمان نو کیوں پسند کیتا ہے؟ رب نے صحابہ اکرام دے ایمان نو معیار کیوں بنایا ہے؟ ماں جی اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے آپ صلی صلاۃ الکسوفی آپ صلاۃ کسوف ادا کر رہے نے. صحابہ اکرام دیاں صفاں بنیاں نے صحابہ اکرام پیچھے کھلوتے نے آپ نماز پڑھا رہے نے تے نماز پڑھاندے
बना दे आप अपने मसले तो अगे नूं टुर पए आप अगे नूं जा रहे ने ते सहाबा इकराम अपनी जगह उत्ते खलोते ने अचानक ही नबी अलैहिस्सलातु वस्सलाम जिवें अगे गए ने उवें पीछे आ गए ने मैं कुर्बान जावां ते नमाज मुकम्मल हुई ते सहाबा इकराम कहन लगे ऐ अल्लाह पाक दे पैगंबर जी तुसां इस तो पहला इंज दा अमल नहीं कीता नमाज पढ़दे ही माशाअल्लाह मियां इकराम साहब फैसलाबाद तशरीफ ले आए ने हाँ जी मैं एक दिन फोन किया मैं यहाँ साहब उनको अली मस्जिद का की करना है कहते मैं इंशाल्लाह आवांगा आइए जनाब मैं दसना चाहना है सहाबा इकराम कहने लगे अल्लाह पाक दे पैगंबर जी ये नमाज तो पहला किसी नमाज के अंदर ये अमल नहीं किया है अज नमाज अंदर अगे भी गए हो तो फिर पीछे भी आ गए हो मैं कुर्बान जावा पूरी कायनात इमाम ने फरमाया ओ सहाबा गल ने वे नमाज मैं पढ़ा रहा सा ते रब ने मेरे अगे जन्नत कर छड़ी है जन्नत दे मेवे कर छड़े ने मैं इंज मेवे नू हाथ पाउन लगा ते रब ने अगे जहन्नम कर छड़ी है मैं जान के पीछे आ गया है मैं कुर्बान जावा जन्नत केड़ी है जिदी हजारां मीलां तो खुशबू आना शुरू हो जाती है जहन्नम केड़ी है जिदी हजारां मीलां तो जनाब शिद्दत जड़ी जनाब इंसान महसूस करना शुरू कर देता है सहाबा ये नहीं आखिया अल्लाह पाक दे पैगंबर जी जन्नत ते बड़ी दूरों खुशबुआं दिंदी है लेकिन असी 3 फुट 4 फुट दे फासले ते खड़े हैं सानू खुशबू नहीं आई जहन्नम दी शिद्दत गर्मी दी और अजाबां दी शिद्दत बड़ी हजारां मीलां तो बंदा महसूस कर लेंदा है लेकिन सानू 3-4 फुट तो महसूस नहीं हुई ना ना सहाबा इकराम ने आखिया है जो पैगंबर फरमाया है हक फरमाया है सच फरमाया है मैं कुर्बान जावा है ए जे तुसी आखोगे कि जन्नत दी गल है आइए जनाब मैं सुन के जाना चाहना है मुस्नद हमैदी दी रिवायत में बयान करना चाहना है ते जनाब सहाबा इकराम दे सहाबी ने खलीफा दोम ने सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु मैं कुर्बान जावा है अल्लाह जिथे रोज़ा रसूल अंदर ए तेरा रब दा वली लेटिया ए दी कब्र उते करोड़ा रहमतां नाज़िल फरमा मैं कुर्बान जावा है सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु बयान कर देने मैं अपने घर दे अंदर मौजूद हां ते मैं खजूरां खादियां ने थोड़ियां जियां खजूरां बचियां ते मैं कमरे अंदर रख छड़ियां है मैं क्या मेरे बच्चे खा लेंगे बीवी दे कम आ जाणगियां है कहते मैं रख के इंज मस्जिद नबी वालों गया है जो मस्जिद नबी अंदर पहुंचिया है ते हजे जाके मैं सोने नू सलाम कीता है ते सलाम करके मैं हजे बैठा है इधरों 400 मेहमान आ गया है मैं कुर्बान जावा पूरी कायनात दे इमाम जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दा 400 मेहमान आ गया है साडा कदी जिंदगी अंदर भी 400 नहीं आया होएगा है कदी बरात दे नाल इल्ला माशाअल्लाह कदी इन्ने बंदे होण साडियां बरातां नाल भी इन्ने बंदे नहीं हुंदे हैं सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने आप इन्हां मेहमानां नूं मिले ते मिलन तो बाद आपने फरमाया उमर बिन खत्ताब जा 400 दा 400 मेहमान ले जाए नबी मेहमान नवाजी कर मैं कुर्बान जावा है सैयदना उमर बिन खत्ताब कहंदे ने मेरे दिल अंदर गल आई कि मुट्ठी भर खजूरा ने इस तो अलावा घर दे अंदर कुछ भी नहीं कहंदे लेकिन नहीं ए मुस्तफा दा हुक्म है मैं कुर्बान जावा है देखिया जे ईमान लिया 400 मेहमान ते अपने घर नूं चल पैने मैं कुर्बान जावा है उमर कहंदे ने अज रब जाने ते मुस्तफा जाने जिन्ना मेहमान भेजे ने अज ओ जाने कहंदे मैं लेके चल पिया है जदों मैं अपने दरवाजे उत्ते पहुंचिया ते मैं मेहमानां नूं बाहर खड़िया कर दिता है ते हुण जिस कमरे अंदर खजूरां पईयां ने ते ओदा मैं जाके दरवाजा खोलना ते पिया दरवाजा ही नहीं खुलदा है कहंदे मैं जोर दे नाल दरवाजा खोलिया ते कमरा खजूरां नाल फुल होया पिया है मैं उठाइया खजूरां ते आवाज मारी आ जाओ मेहमानों इथों खजूरां खांदे जाओ 400 मेहमान ने
खजूरां खादियां ने पर खजूरां अंदर एक जरा जिन्ना भी फर्क नहीं आया। मैं कुर्बान जावा है फा इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फकद इहतदौ। ऐवे सहाबा इकराम दा ईमान रब ने एवें इन्हां दे ईमान नूं मियार नहीं बनाया है। अज कोई बंदा गल करे, अज साडा वड्डा कोई गल करे, साडी अकल ते सोच दे खिलाफ होवे, असीं कहने नहीं नहीं इंज नहीं हो सकता है। लेकिन सहाबा इकराम ने कदी भी नबी अलैहिस्सलाम दी हदीस का इनकार नहीं किया है, कदी हुक्म का इनकार नहीं किया है। ईमान सहाबा इकराम दा है। आज जनाब मैं सो के जाना है। मैं एक हदीस पढ़ी है, मुस्नद अहमद की रिवायत है। हदीस बड़ी मशहूर है लेकिन इनू गहराई दे नाल समझना है। सहाबा इकराम दा ईमान कैसा है। आप मस्जिद नबवी अंदर तशरीफ फरमा ने, एक नौजवान आया है ते आन के आप नु सलाम कीता है। सलाम करन तो बाद कहंदा अल्लाह दे पैगंबर जी मैं निकाह करना चाहना, कोई रिश्ता ही दस हो। आपने फरमाया फलां खजूरां दा बाग है, उस बाग दे अंदर एक इस तरह दा मुकाम है, एक इस तरह दा मकान है, जाके दरवाजा खड़का है, उन्होंने आखना है कि पूरी कायनात दे इमाम ने भेजा है, अपनी बेटी दा निकाह मेरे नाल कर दियो। मैं कुर्बान जावा है। अज मैं नौजवान हाँ, तुसी भी नौजवान है। साडा वालिद आखे जा पुत्र फलां घर दे अंदर जाके निकाह दा पैगाम अपना दे के आ है, मैं कदी भी नहीं जावांगा है, क्योंकि पता है जुत्थियां बड़ियां हो जनियां ने, साइयां जनाब इज्जत बड़ा करना है। लेकिन मैं कुर्बान जावा है। ए फटे कपड़ियां वाला है, ए जनाब गरीब सहाबी, इन्हें ना नहीं की अल्लाह दे पैगंबर जी मैं किवें रिश्ता मंगा, अल्लाह दे पैगंबर जी मैं किवें पैगाम देवा है। नहीं नहीं आपदा ईमान सहाबा इकराम दा है। ए इंजी चल पिया है ते खजूरां दे बाग दे अंदर पहुंचया है। जाके ने उस मकान दा दरवाजा खड़काया है। ए मकान जेड़ा है आम बंदे दा नहीं बल्कि मदीने दे एक सरदार सहाबी दा घर है। दरवाजा खड़काया है ते सरदार जी घर कोई नहीं ते सहाबिया दरवाजे उत्ते आई है। कहने लगी हाँ मैं कौन है। फरमाया मैं सहाबी रसूल हां ते नबी अलैहिस्सलाम ने मैनू भेजा है कि अपनी बेटी दा निकाह मेरे नाल कर दियो। ए दरवाजा छड़ के ते जनाब पीछे हो गई, सोचने लग गई, चट सोचदी रही, कहने लगी हो सकता है कि कोई गल होर कीती होवे है। फिर दरवाजे उत्ते गई, नौजवाना की कह रहे हैं की पैगाम है। फरमाया नबी अलैहिस्सलाम ने भेजे मस्जिद नबवी दे अंदरों कि अपनी बेटी दा निकाह मेरे नाल कर दियो। ए सहाबियां ने दरवाजे दी ओर थानी वेखिया है, काले रंग दा सहाबी ते फटे कपड़े ने ते मोटे मोटे जनाब काले घोंट ने, पीछे हो गई है। इधरों सरदार जी आए, कहने लगे नौजवाना किवें दरवाजे उत्ते खलोता है। फरमाया घर वाले नु पूछ लो, मैं सवाल लेके आया है। एक घर के अंदर गया, कहने लगे अल्लाह वाली है ये नौजवान किंज आया है। फरमाया नौजवान ने पैगाम दिता है कि नबी अलैहिस्सलाम ने भेजे अपनी बेटी दा निकाह मेरे नाल कर दियो। ए मियां बीवी गल्लां कर रहे ने ते बेटी कदी इंज गुजरदी है ते कदी इंज गुजरदी है। परेशानी वेखी, कहने लगे अब्बा जी परेशानी की है। अम्मी जी इन्हें परेशान क्यों गए हो, गल दसो गल की है। फरमाया जेड़ा दरवाजे ते जवान आया है रंग दा भी काला है ते मोटे मोटे घोंट ने ते कपड़े भी कोई चज दे नहीं ते कहंदा है कि मुस्तफा भेजे है कि अपनी बेटी दा निकाह मेरे नाल कर दियो। बेटी कहंदी हाय अफसोस, अब्बा जी तुहाडी सोच उत्ते भी अफसोस ते अम्मा जी तुहाडी सोच उत्ते भी अफसोस है। जल्दी करो मेरा हाथ फड़ के इस जवान दे हाथ अंदर दे छड़ो, इस जवान दे हाथ अंदर दे छड़ो। ओ कहन लगी गल सुन लो बाजी, जिस पैगंबर उत्ते पूरी कायनात दा बोझ ते रब ने इस्लाम नाज़िल कीता है ओ मेरे बारे कदी भी फैसला गलत नहीं कर सकदा। मैं कुर्बान जावा है। ऐ जिस सहाबा इकराम दा ईमान फा इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फकद इहतदौ। अल्लाह पाक ने सहाबा इकराम दे ईमान में हर बनाया है। आइए हुण जनाब चौथे नंबर उते तीसरे
ہے جڑے صحابہ کرام دا انتخاب میرے رب نے کیتا ہے تے جڑے صحابہ کرام نو ایمان میرے رب نے دتا ہے تے جس صحابہ کرام دے ایمان نو معیار ساڈے واسطے بنایا ہے انہاں نو دنیا تے کوئی برا کہے میرا رب اسمانوں تے ناراض ہوندا ہے انہاں نو کوئی برا کہے تے مدینے والا پیا ناراض ہوندا ہے آج جناب میں ایک واقعہ نقل کرنا چاہنا میں قربان جاواں پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اے غور کرنا میرا رب کیویں ناراض ہوندا ہے نہ پریشان ہویا کر کالیاں دی گفتگو تو نہ پریشان ہویا کر کالی زبان دے بولن والیاں تو ہمیشہ حیا کر صحابہ کرام دا ہے رب عظمت عطا کرے گا ہے مکہ شہر ہے مکہ شہر میں قربان جاواں ایک صحابی نے عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ اے مؤذن بن مصطفی دے کہ پرکھیاں تو نظر نہیں ہوندا ہے صحابہ اکرام نبی علیہ السلام نو ملن واسطے ہیں جناب مگر جاندے لوگاں نو پوچھ دے کہ مصطفیٰ کتھے نے جا کے مل دے تے اپنے دل ٹھنڈے کر دے میں قربان جاواں عبداللہ بن ام مکتوم نے کدی بھی کسے نو نہیں پوچھیا ہے کہ میرا آقا کتھے وے میرا رسول کتھے وے وجہ کی ہے جدو عبداللہ بن ام مکتوم گھروں نکل دینے تے مصطفیٰ دیاں خوشبو آندیاں نے جدروں خوشبو آندیاں نے ادھر ہی چل پیندے نے جتھے آپ ہوندے تے اتھے پہنچ جاندے ہیں ادھر مکہ دے اندر بیٹھ کے گل بات ہوئی کہ مشرکین مکہ دے سردار کہن لگے ہیں سونے سانو اسلام دی دعوت دینی ہے تے قریب صحابہ ساڈے تو دور رکھیا کرو انہاں نوں نال نہ لے کے آیا کرو کلے آیا کرو تے کلے دعوت دیا کرو پوری کائنات امام لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم آپ کی کوشش ہے ہر بندہ جہنم دی اگ کولوں بچ جائے آپ نے فرمایا صحابہ تسی ایتھے بیٹھو اج مشرکین مکہ دے سرداراں نوں اسلام دی دعوت دینی ہے تساں میرے پیچھے نہیں ہونا ہے صحابہ کیا ٹھیک ہے اللہ دے پیغمبر جی آپ جا کے سرداراں اندر بیٹھے نے تے ادھر عبداللہ بن ام مکتوم دا دل کیتا میں سونے دے کولوں جاواں سونے دیاں گلاں سناں اپنے دل اندر ٹھنڈ پہنچاواں اپنے گھر تو اندروں نکلے نے تے گلیاں دی خوشبو لیندیاں جتھے آپ موجود نے اوتھے پہنچ گئے نے اے مکے دے بڑے بڑے سردار بیٹھے نے آپ دعوت دے رہے نے تے جدوں اوتھے پہنچے نے آپ نے عبداللہ بن ام مکتوم نو دیکھیا ہے آپ نہیں جان دے کی گلاں باتاں ہوئیاں نے آپ نے دیکھیا ہے زبان تو بھی کوئی گل نہیں آکھی دل دے اندر بھی اجے کوئی گل نہیں متھے اتے اجے وٹ پے نے تریوڑیاں پیاں نے مصطفیٰ دے متھے اتے رب نے قرآن پاک نازل کر چھڑیا ہے فرمایا عبسا وتولا عبسا وتولا ان جاءه الاعمى وما يدريك لعله يزكى فرمایا سونیا جنہاں دے وچ تساں بیٹھے ہو انہاں دیاں عزتاں انہاں دیاں پگاں انہاں دیاں جائیداداں تے انہاں دیاں جاناں جڑیاں نے عبداللہ بن ام مکتوم دی جوتی دی خاک دا بھی مقابلہ نہیں کر سکدیاں سونیا چھڈ دے انہاں نوں انہاں بے ایمان جی مرنا انہاں اسلام نہیں قبول کرنا ہے کیوں عبداللہ بن ام مکتوم نوں ویکھ متھے اتے وٹ پائے نے سونیا عبداللہ بن ام مکتوم دا ایمان مینوں پسند ہے میں قربان جاواں جنہاں دا ایمان رب نوں پسند ہے اج کالا بولے پیا بولے میرا رب انہاں دا انجام انجدا بنائے گا قبر اندر بھی آگ ہوئے گی کہ حشر اندر بھی جہنم دا عذاب ہوئے گا آج جناب میں سو کے چھڑا جانا ہے پوری کائنات امام جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ دے نبوت دے اعلان کرن تو بعد ہجے کچھ احکامات نازل ہوئے نے تے کچھ نہیں نازل ہوئے. ماں جی خولا رضی اللہ تعالیٰ عنہ ہے اللہ جتھے لیٹیاں نے انہاں دی قبروں تے کروڑا رحمتاں نازل فرما ہے. میاں بیوی دی لڑائی ہو گئی ہے تے خاوند نے آکھیا تو میری ماں لگ دی ہے انج دا جناب بول چھڑے ہے. آ گئی پوری کائنات دے امام دے کولوں اللہ دے پیغمبر جی میرے خاوند نے مینوں ماں کہہ چھڑیا ہے اس مسئلے دا حل کریے ہے. اللہ پاک دے پیغمبر نے فرمایا ہے اے خولا ہجے اسلام نہیں نازل ہوا ہے ہجے قرآن اس مسئلے دے بارے نازل نہیں ہوا ہے تو جا دلوں کا خولا لڑن لگ گئی ہے. رب نے لڑائی قرآن پاک دے اندر بیان کی دی ہے. اللہ دے پیغمبر جی سارے کافراں نوں چھڈ کے تواڈے مگر لگے ہاں تے اس مسئلے دا تواڈے کول حل ہی کوئی نہیں. میں کتھے جاواں میں کنوں جا کے پوچھاں انہیں جناب انج دیاں گلاں کیتیاں رب نوں اسماناں تے پسند آئیاں. قد سمع اللہ قول الذی تجادلک فی زوجہا رب نے قرآن پاک نازل کر چھڑیا ہے. فرمایا سونیا انہاں نوں دس دے مسئلہ کہ 60 مسکیناں نوں کھانا کھلانا ہے تے جناب صلح ہو جائے گی. اک رب نے قرآن پاک نازل کر چھڑیا ہے. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جدو دورہ خلافت دے اندر نے تے مدینے دے اندروں انج قافلے پہ کٹ دے نے ایک جنگ اتے جا رہے نے انج جنگ دیاں تیاریاں ہو رہی نے قافلے در قافلے نکل رہے نے تے ماں جی خولا بڑھاپے اندر چلے گئی نے کمر چک گئی ہے تے لاٹھی پھڑی ہے تریاں آ رہی نے. رستے اندر ویکھیا عمر بن خطاب نو آکھیا یا عمر گل سن میری اے بھی امیر المومنین نے آکھیا عمر دوڑے تے دوڑ کے اس بڈھڑی جی اماں کولوں آ گئے جویں او چکی ہے عمر اونجی چھک گئے نے. اے گلاں کردی رہی عمر رب کولوں ڈریا کر ایک دن سی تیرا نام عمیر سی تے تو بکریاں چڑھایا کردا سے تو پے مریا کردا سے اج رب نے تینوں خلیفہ بنا چھڑے ہے. عمر رب کولوں ڈریا کر گلاں کردی رہی طویل گلاں کیتیاں لمبی گفتگو کیتی ہے. عمر نے اپنا پیر بھی نہیں ہلایا اپنی قبر نو سا بھی نہیں دھوایا گلاں سنتے رہے. پچھوں صحابہ کرام تے لوگ تلخ ہون لگ گئے یار جنگ دا موقع ہے تے لوگ جا رہے نے تے عمر ایک بڈھڑی جی ماں کولوں کھلو گئے نے. میں قربان جاواں گلاں باتاں مکیاں تے عمر پیچھے مڑ کے گئے. صحابہ کہن لگے اے عمر اس بڈھڑی ماں کولوں اتنی دیر کھلون دی کی ضرورت سی. عمر کہن لگے خبردار کوئی نہ بولے اے او عورت زمین تے لڑدی ہے. رب سبحانہ تو قرآن پاک نازل کر دیندے نے اے خولا ہے ساڈی ماں جی خولا ہے خبردار کوئی گل نہیں جے کرنی. اے صحابہ کرام دی عظمت تے شان ہے میرا رب کردہ نازل قرآن ہے جنہ بارے قرآن پاک نازل ہوئے تو آگے کہ نبی علیہ السلام تو بعد پھر گئے نے اور بے ایمانہ تو پھر گئے تیرا دل پھر گیا ہے تو منافقت دے اتے آ گئے ہیں لیکن انہاں دے ایمان نو میرے رب نے پاس کیتا ہے. آئیے ہن میں آخری بات کرنا چاہنا ہے. مدینہ ہے مدینے اندر ایک صحابی نے جنہ دا نام ہے زید بن ارکم چھوٹے جے بچے نے ایڈی عمر بھی کوئی نہیں. میں قربان جاواں سیانے کہندے نے بچہ گل کرے تے سیانا قیاس کرے. میں قربان جاواں اے زید بن ارکم چھوٹا جا بچہ ہے تے اے بیٹھا ہے عبداللہ بن ابی منافق دی مجلس دے اندر ہے. عبداللہ بن ابی ہن مشورے پیا کردا ہے کہ نبی علیہ السلام نو نعوذ باللہ مدینہ نکال چھڑیے ان دا حل یہ کہ مدینے نہ رہن دئیے. اے پروگرام کردا رہا زید بن ارکم سن دے رہے رضی اللہ تعالیٰ عنہ. مجلس مکی ہے اینا توجہ نہیں دیتی ہے نا کہ بچہ ہی ہے نہیں کہ نہیں گھلنے. زید بن ارکم اٹھے نے مجلس اندروں سدھے ہی مسجد نبی دے اندر آ گئے ہیں. میں قربان جاواں توتلیاں گلاں کرن والا بچہ آ گیا مصطفیٰ دے قریب. فرمایا اللہ دے پیغمبر جی عبداللہ
عبداللہ بن ابی نے اج دی گفتگو کی ہے، اج دیاں گلاں کیتیاں نے۔ اللہ دے پیغمبر جی تانوں مدینیوں کڈنا چاہندے نے، اے تانوں تکلیفاں بچانا چاہندے نے، میں قربان جاواں ہے۔ عبداللہ بن ابی منافق تے بے ایمان ہے، آپ نے بلا لیا عبداللہ بن ابی ادھر مسجد نبی اندر ہے، اے مسجد نبی اندر آ گیا ہے۔ آپ نے آکھیا تو جنج دیاں گلاں کیتیاں نے، اے کہندا رب دی قسم میں تے گل ہی کوئی نہیں کی تھی، آ منافقاں دی علامت ہے۔ انہیں قسماں قرآن چکے تے مصطفیٰ نو یقین دوا چھڑیا ہے۔ آپ نے کیا ہو سکتا ہے بچہ ہے کدھر ایویں گل کر چھڑی ہوئے یا گل کوئی ہور ہوئے، بچے ایویں گل سنا چھڑی ہے، میں قربان جاواں ہے۔ جدو نبی علیہ السلام نے گلا کیتیاں کہ بچہ ہے، زید بن ارقم دیاں کھاندر پانی آ گیا ہے، زید بن ارقم رون لگ گئے۔ اللہ گلاں سچیاں کیتیاں نے، بے ایمان قسماں چک لیاں نے۔ اے زید بن ارقم دیاں کھاندا پانی میرے رب نے اسمانہ اتے جناب ویکھیا ہے، ایدہ مل پایا ہے۔ یقولون لئن رجعنا الى المدینہ لیخرجن الاعز منها الاذل۔ سورت دا نام بھی منافقون ہے، اے اندر رب نے تذکرہ کر چھڑیا ہے، فرمایا سونیا زید تیرے واسطے بچہ ہوئے گا، میرے واسطے بچہ نہیں، اے دے ایمان نو میں قبول کر لیا ہے۔ زید گلہ سچیاں کیتیاں نے تے عبداللہ بن ابی منافق جھوٹ بولے آئے۔ اے جے صحابہ اکرام دا طرف اولئک الذین آتیناہم الکتاب والحکم والنبوہ فإن یکفر بہا ہؤلاء فقد وکلنا بہا قوما لیسوا بہا بکافرین۔ میرے رب نے صحابہ دا انتخاب کیتا، میرے رب نے صحابہ دے اندر ایمان نو داخل کیتا، میرے رب نے صحابہ دے ایمان نو پسند کیتا ہے۔ کوئی دنیا دا بے ایمان مصطفیٰ دے صحابہ دے بارے زبان چلائے، تکلیف دے، میرا رب اسلام زمانہ ہوتے ناراض ہوندا ہے، میرا رب اس بندے نو عذاب دا مستحق بنائے گا۔ میری دعا ہے کہ اللہ پاک سن صحابہ اکرام دی عظمت اور شانو سمجھن دی توفیق عطا فرمائے، اور صحابہ اکرام دے تعارف نو سمجھن دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک سن صحابہ دے ایمان جیسا ایمان بنان دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔